اپنے اظہار خیال کرن گے۔ جی راجہ صاحب۔ پنجابی پیاریو، اج یوم آزادی اے تے خاص طور تے جیہڑیاں زندہ قوماں اوہ اپنے ہیروز نوں یاد رکھدیاں نیں۔ اج اسیں اگر آزاد ہاں، ایہدے وچ بہت وڈا ہتھ رائے احمد خان کھرل دا اے۔ رائے احمد خان کھرل صرف کسے اک قوم قبیلے دا بندہ نہیں سی، بلکہ پورے پنجاب the hero اے، لہندے چڑھدے پنجاب the hero اے، بلکہ پورے برصغیر the hero اے۔ میں تے ایتھے تک کہواں گا کہ پوری دنیا دے وچ جیہڑیاں آزادی دی تحریکاں چلدیاں نیں اور آزادی دے دیوانے اور آزادی دی بے تاب لوکاں the hero سی۔ اوہناں دی ایڈی وڈی قربانی اے کہ جیہڑی سانوں کدے وی فراموش نہیں کرنی چاہیدی۔ میں اج چیئرمین پنجاب لوک لہر دی حیثیت نال گورنمنٹ پنجاب نوں دو تن مطالبے پیش کرنا چاہنا کہ ساڈے اینے وڈے ہیرو دے ناں نال جتھے اج اسیں کھلوتے ہاں، ایہدا ناں رائے احمد خان کھرل چوک رکھیا جائے۔ ساڈی ساہیوال یونیورسٹی دا ناں رائے احمد خان کھرل یونیورسٹی رکھیا جائے۔ اور جس طرح کہ جیہڑا ساڈے تے ظالم تے غاصب برکلے سی، اوہدا اج وی مزار ایتھے بنیا ہویا اے۔ اوہدے توں وڈا، اوہدے توں شاندار، اوہدے توں بہترین رائے احمد خان کھرل دی یادگار بنانی چاہیدی اے، تاکہ ساڈی نویں نسل نوں پتہ لگے کہ ساڈے اصل ہیرو کون سن۔ پنجاب زندہ باد، رائے احمد خان کھرل زندہ باد۔ زندہ باد۔